جڑے علم والے نے انہاں دے قریب بہنا چاہیدا ہے، انہاں دے قریب بہن دے نال بھی علم منتقل ہوندا ہے سینے تو سینے دے اندر، یعنی صحبت حاصل کرن دے نال۔ اج ساڈے مساجد و مدارس ساڈے پروگراماں دی حالت و کیفیت کی ہے، ایک دور دراز تو خطیب سفر کر کے آ جائے، اللہ دے بندو تسی سعادت سمجھیا کرو۔ کوئی بھی علم والا تواڈے کول آ جائے سعادت سمجھیا کرو، نماز پڑھن تو بعد اودے کول ضرور بیٹھیا کرو، بیٹھن دے نال اس دا بھی فائدہ ہے، تواڈا بھی فائدہ ہے، اللہ بھی راضی ہوئے گا، تواڈے گناہ بھی معاف ہون گے۔ جدوں علم والے دے کول آ کے بہو گے، ہاتھ ملاؤ گے، قریب ہوگے، کوئی نہ کوئی اس صحبت دے اندروں تانوں بات ملے گی۔ چلو کچھ نہ ملے، کچھ بھی نہ ملے، جتنی دیر بیٹھو گے گناہ دے کولوں بچ جاؤ گے۔ جنی دیر تسی ان مسجد دے اندر بیٹھے رہو گے تو انہوں کچھ بھی حاصل نہ ہوئے گا، بڑا کچھ حاصل، لیکن چھڑو سارا کچھ بھی نہ ملے، لیکن اونی دیر تک تساں گناہ دے کولوں بچے رہو گے، اونی دیر تک تساں فرشتیاں دی لپیٹ اندر رہو گے، اونی دیر تک تساں رب دی رحمت دی لپیٹ دے اندر رہو گے۔ اس وقت تو انہوں سارے انہوں فرشتیاں نے کیریا ہویا ہے، کیر کے رب دی رحمت دے اندر لپیٹ کے تساں بیٹھے ہو۔ یار علم دی مجلس دے اندر بیٹھنا اتنی بڑی سعادت ہے، آؤ علماء دے نال محبت کریا کرو، پیار کریا کرو۔ ساڑی حالت و کیفیت کیے، اسا تقریر سنی، واز سنیا، نصیحت سنیے، اسا جمعہ پڑھیا، پڑھن تو بعد دے اندر خطیب تے تبصرے کرنے شروع کر دینے ہیں۔ لے بھی مولوی نے بھئی بڑا توتا فلانو توتا انج کیتا، یعنی جڑی علم والی گل ہے عمل اپنے عمل دے اندروں لے کے آنی نہیں، اسی اس تے انداز تے نظر رکھنی ہے، اس دی آواز تے نظر رکھنی ہے، اس دی بولی تے نظر